لکھ سوہنا رب دا یار عربی رب دا یار سوہنا رب دا یار عربی رب دا یار اے رحمت للعالمین اے رحمت للعالمین نبیوں دا سردار سوہنا رب دا یار عربی رب دا یار میں ہر رازق سبحان اللہ دی آواز دے سے اللہ پاک پہ فرمینے ملک صاحب میں رازقاں تے محبوب قاسم رزق ونڈامن والا ہے جے کو حضور تا صدقہ مل دو ضرور آلے سو انشاءاللہ میں ہر رازق تو ہے قاسم رب میں آکھے یار میں ہر رازق تو ہے قاسم رب میں آکھے یار کو جے کو دیوے جتنا دیوے جے کو دیوے جتنا دیوے سب دے دے اختیار سوہنا رب دا یار عربی رب دا یار سوہنا رب دا یار عربی رب دا یار چل تونی ونجنا سوکھائے حضرات ذرا سبحان اللہ دی آواز دے اچھا اللہ تو کو سلامت رکھے چن تونی ونجنا سوکھائے تے چن تون دکھامنا بئی گالے او پانی ہر کوئی زمین چوں کٹ سکتے انگلی تو کٹھامنا بئی گالے پتھران کو پڑھامنا پئی جالے سہور سوکو دے دابے لا حضر جنوں کو دے دابے بکی مرد داغ سفر حسے اوپر یار دے منہ کو دے دابے دنیا دے وچ معتبر تے محترم ہے او ندان قاری صاحب بڑی تشریف فرمان بڑی خوشی تھا یہ حقیقت بات ہے کہ قاری صاحب بچے کو میں پوچھے دکان کہیں دیا یوں کہ مسجد دیجے گائی استاد صاحب انہوں دیتے مدرسہ ہوئی بڑھائی کھڑے اللہ انہاں کو قیامت تک آباد و شاد فرماوے ہر بندہ ایک کام نہیں کریں گا تے دنیا دے وچ او معتبر بندہ ہے جن دے دل وچ حضور دی محبت ہے آخری شعر پڑھدا پیاں قاری صاحب کے حکم کے مطابق اپنے ٹائم تو پہلے میں 1 منٹ مائلے بند کرتے سا محبت لا کو سبحان اللہ دنیا دے وچ معتبر تے محترم ہے او ندان دنیا دے وچ معتبر تے محترم ہے او ندان کیڑا او جیڑا رب دے اے یار دی امیال دا حبدار سوہنا رب دا